تے ہن کیہڑی گل دی سوچ وچ بیٹھا ہیں؟ کی ہوئے؟ سوچ جس ٹائم میں وی نہ سوچ کر کے بیٹھا ہاں، جی بہوں معلوم ہوندا صدیاں دا دکھیار ہے۔ ایہہ پہلے ہی پتہ لگ جاندے، پہلے ہی تر بندھن لگ جاندا ہے تے پہلے ہی شروع ہو جاندا ہے بھئی اج کوئی گل تیرے نال کسے کرنی ہے، تے پہلے ہی ایہی سجیا ہویا ہوندا ہے بھئی کوئی تیرے ڈر توں کوئی گل تیرے نال کوئی نہ کرے۔ او میں تاں اگے ہن تے ڈوراں دی کیتی دھپ تے میں تاں مسیں آیا، میں تاں کوئی اتنا سجیا پجیا، میں تاں اوہ پیا نا سوچی پیا رہنا کسے دا اون دے۔ تینوں کوئی نہیں پتہ۔ کی؟ میں سارا پروگرام، سارا میرا اوکے ہویا کھلوتا ہے باہر جاون والا۔ سمجھ آئی ہے نا؟ تے تیرے نال گل کرنی ہے میرا چن، حوصلے نال، تھوڑا جیہا تحمل نال جواب دیونا ای مینوں۔ گل ایہہ ہے، تیری میری چون سوہنی نبھی ہے ہن تائیں۔ اللہ۔ میری سوانی وی ہے۔ تے میں تاں جاندا پیاں اگے باہرلے ملک۔ ٹھیک ہے نا؟ پچھوں انج ہے بھئی تہاڈا شاید نبھا ہوسی نہ ہوسی۔ بندہ اوہ ہوندا ہے جیہڑا اپنا سوانج کر کے تے گڈھڑی بنھ کے جاوے۔ سمجھ آئی ہے نا؟ صحیح۔ او انج ہے بالا، جیہڑا میرا کوئی حصہ بنگا ہے نا، او توں مینوں ونڈ ٹپ کر کے دے چھڈ، تاکہ او میری بیوی دے ہینڈ اوور ہوسی گئی، او رکھسی گئی، او کالا کرے، بگا کرے، او اپنا علیحدہ کرے۔ جیہڑا تیرا کھاتہ ہوسی، توں علیحدہ کریں۔ آ پچھوں میں او نہ ہووے باہرلے ملک جاواں تے پچھوں تہاڈی آپس وچ چوں چراں لگی ہوئی۔ اے مکاون واسطے نا، میں اے فیصلہ کیتا ہے بھئی جیہڑا نا، ساری شے وکھری وکھری ہونی۔ اج مڑ بہہ گئے اس تیرے دڑیاں تے، ہیں؟ کن تیرے بھر لئے اس۔ اوئے پٹاؤں جناب، ساری زندگی او رن دی منیندا وتاں، رن دے مگر بچھو، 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 رن دی جو ہی گل رن کریندی ہے، تے رن نوں پچھوں او میڈیاں والوں دا پیو سمجھیندا بھئی آ گل کری۔ او میری گل سنو، جے او میری رن ہے نا تے میرے نکاح دے وچ ہے، تے اون دی گل مننا یا اون دے آکھے لگنا کوئی گناہ کوئی نہیں ہے، سمجھ آئی نا؟ تے نالے مینوں اس کوئی نہیں آکھیا، میں خود دی سوچ سوچی ہے۔ بھئی جیویں جناب ہوراں نوں تبخیر چڑھدی ہے نا، تے جیویں بولدا ہے توں، اے تاں میں آم کنجی ودا آم۔ کسے ٹائم او کھپدی ہے تے اونوں اندر لئی جاونا تے اتھے ٹھپ ٹھیا کر کے اونوں چپ چا کراونی۔ او میرا چن، تساں تاں دو دن وی کوئی نہیں۔ دا مطلب اے نا بھئی توں سانوں لئی ودا ہے۔ او میں اللہ دے کماں توں صدقے، بھئی توں کیہڑا سانوں لئی ودا؟ بھئی توں بیڑا تینوں کرنا، بھئی چھاویں بیٹھا، میں ساری دیہاڑ دھکے لینا تے تینوں لیا دینا، تے الٹا اس آکھیا اٹھ نہ رنے تاں بورے رنے ہیں، بورے کے رنے او جی اتے چڑھ کے ودیا۔ توں بیٹھا چھاں دے تے الٹا چنا وکڑیاں پہ کرنا، باہرلے ملک جانے تے مر کے جا، میں کو تینوں بتی کلاں۔ توں مہربانی کر، جیہڑی تینوں میں گل کیتی او کر۔ تے بھوئیں کیہڑی گل دی دیواں؟ ساری پکڑی دا مالک پیو مینوں بنایا ہویا۔ بھوئیں میں سوہائی نال ونڈ کے تینوں دیونی ہے، ایں تینوں میں دیواں تے توں تاں اپنے سوہرے نوں کھوا چھڈنی ہے۔ صحیح ہو گیا۔ تے سوہرا مینوں تیرا چنگا ہی نہیں لگدا، جدوں آندا ہے نا، میرے پیراں نوں اگ لگدی، چوٹی تیکر میرے ایں اگ لگی رہندی۔ مطلب تیرا جواب ہویا۔ میں کوئی نہیں بھوئیں دیونی۔ چلو کونج کے رکھ۔ ہاں، کونج کے رکھ۔ مگروں لاہ پراں۔ رن دے آکھے لا کے بنھو یا رن، اے رن کسے نوں پٹی نہ بنھن دیسی۔ اچھا، توں مینوں اے دس او، ہاں۔ بھئی میرے بارے وچ کیوں کردا رہندا یا کیوں شروع ہویا رہندا ہے؟ کیوں تے تیرے بارے چ کیوں نہ کراں؟ بھئی توں کیوں سانوں میں تینوں کی آکھیا ہویا ہے؟ کیوں بھراواں دی پھوڑی کھلی ہے؟ پہلی گل نہیں، او پھوڑی کھلوتی ہے، نہ شروع ہو جا۔ پیو نوں مینوں قتل کر چھڈنی جے اس گل تے۔ او مٹھا پاوا، مٹھا۔ قتل کرنے نہ تاں ایڈے سوکھے ہن، تے نہ ہی کوئی ایں بھج کے کوئی کسے دا قتل کر سکدا ہے، سمجھ آئی نا؟ اور دوسری گل اے ہے، میرے پیو دے مگروں لہہ جا، میرے پیو دے بارے چ گل نہ کیتی کر، سمجھ آئی نا؟ نخرے باز، ایدوں آمدی تے تیلی لا چھڑیندی ہے، تے بس او ایدوں آمدا تے جناب چھیڑ جاندا رن مرید۔ چپ کر، جیہڑی تینوں گل کیتی ہے، نوں کرنی تاں چکا چھڈ۔ میں دیونا چکے دا پھکا ہی کوئی نوں، میں جتاں دی بیٹھا نا، میں کوئی نہیں جتاں دی میرا نہ ہوئے، اتاں دی میں تینوں کوئی نہیں دیونی۔ چلو ٹھیک ہے نادیہ۔ توں بیٹھا نانگ بن کے اس بھوئیں تے، تے جیہڑا ایندا حصہ بندا ہے نا، او تاں اساں لینا ہی لینا، کیونکہ ساتھے ہن دھی وی ہے۔ سمجھ آئی نا؟ گل سن، جیہڑا تیرا منصوبہ ہے نا، تیرا منصوبہ بھئی میں بھوئیں اس کول لے کے تے میں اپنے پیو نوں دے سکاں، میں بھوئیں انج کوئی نوں دیونی۔ میرا پیو نہ تاں تہاڈیاں بھوئیں دا بھکھا ہے، تے نہ میرا پیو کوئی تہاڈے بھوئیں واسطے بیٹھا ہے، ایں جول اڈ کے بھئی اللہ دا ناں ہی نے، آ ونڈو تے اے آ مچیر دا حصہ جیہڑا او مینوں دی جاسی۔ تے اسے واسطے تے کاجل نوں سانوں اس دتا ہی، ککھاں دی اوہدی کلڑی ہے، بھئی جیہڑا کوئی بد بلا لوٹ۔ اوندی بھاویں ککھاں دی کلڑی ہے نا، او بندہ تاں ہے نا، تیرے وانگوں ڈنگر تاں نہیں۔ ایویں بحث نہ کر توں۔ میری گل سن۔ کتی والی بور۔ اے کاشا وی نہ دیوے۔ اے لے کے کونج کے رکھے یار، شے۔ پر کیہڑی وجہ توں؟ ہن توں باہر جانا ہی اودوں اے، جدوں اے سانوں اے بھوئیں ونڈ کے دتی، سمجھ آئی نا؟ بھوئیں دیساں تے اے یاد کرن دی وسی۔ توں اچھل کوئی نہ، میں جانا چوہدری کول۔ اونوں آہنا بھئی ساڈی آ کے مکا ایتھے آ کے۔ مڑ میں ویہنا اے نمونہ نہیں مکیندا۔ چوہدری کیہڑی؟ چوہدری صاحب لے کے دتی ہوئی اے بھوئیں ساڈی۔ او علاقے دا وڈیرا اے، او دکھ سکھ رولے رپے چ بانہہ اٹھی۔ آپ توں وڈا کسے نوں ملنگی کدوں سمجھیا؟ تیرا وڈیرپنا ٹھاؤ خراب صحیح ہو جاسی گیا، سدھا ہو جاسی توں۔ جی، بھوئیں دا لواکا تاں ویکھ دوویں رن مرو تے کسے نہ کھاتے دے نہ۔ ایندے نال ایویں دھندا، بیکار بندے ہو رہے۔ جیڈی سوہنی تیری زبان اے نا، ودا وی ایویں نو۔ تے انجے اوتری مرنا ای، ایویں ہی جانا ای قبراں وچ۔ جدوں توں پرنیویں یا جدوں کوئی دھی دا رشتہ توں ڈنگر تے ڈفر نوں دیویں نا، ادوں مینوں دسیں۔ سمجھ آئی؟ بس کر، تیرا پیو وی اولیا۔ ودا وی تاں ایویں نو۔ تیرے تے کسے لعنت وی نہ کرنی۔ ایڈے ایڈے میڈر کھائے۔ لعنت تیرے کھادے تے تے ساڈے کھوا تے۔ تیری میں کتنی خدمت کردی ہاں۔ بس کر، بس کر۔ کپڑے تینوں دھو کے دیویندے۔ او رفا جا۔ تینوں پکا کے دیویندے۔ چاٹیاں دودھ دیاں پینے تے رتاں لال مک جدوں ادوں آئی کوڑی کالی توں۔ اچھا۔ میں مطلب، اوئے تہاڈیاں مجھیں دا دودھ پیتا اے، تاں پر میں رتی لا۔ پی رن مرید جنوں رن مرید کیتو تے میرے نال بحث نہ کیتی کر۔ کا جا لو۔ میرے نا مگروں لہہ جا، میرے توں ہتھ چا کے رکھ پچھے۔ تیرا دل ہووے نا، تیرا دل ہووے نا، تے میں اے بھوئیں پچا جاساں، تے ایسا ہرگز وی نہیں ہو سکدا۔ سمجھ آئی؟ اے تو دینی اے، تے تینوں دینی پونی اے اے بھوئیں۔ سمجھ آئی؟ اے بلاک مٹھی کائی نوں کرنی۔ اے ہن تیرے بھرا دی بھاویں تیاری ہوئی وی پئی اے۔ لگا کھام، اینوں لے جاونی۔ میں تیرے منہ تے آپ لتر مار سکدی ہاں۔ مینوں لتر مارے تے میرا گھر والا مارے۔ توں کون ہوندا مینوں لتر مارن والا؟ میں تمیز سے پڑھنا تے میں سدھا تھانے لگا جانا۔ تے میرا جیٹھ میرے ہتھیں پیا، زبردستی کرن دی کوشش کیتی توں۔ اے تاں رن ہوئی اس میرے بھرا دی، کدی میری رن ہوندی تے تیرا میں بوتھا۔ ودا ایویں نوں، ودا ایویں نوں، تے انجے ہی رہنا ای ساری زندگی۔ اور رفا جا مانو۔ کیویں ہن احمد شیر باہر وگ جاوے نا، چس بن جاوے۔ السلام علیکم ابو۔ وعلیکم السلام، میری دھی۔ آ ہن یاد کیتی بیٹھا۔ کی حال چال اے؟ او راویں نا، او راویں نا، کملی دھی۔ اے ایتھے آ با۔ ہور سنا، ٹھیک اے؟ راج تے پیو دا کی حال اے؟ او ٹھیک ودا؟ کیویں میرا پتر؟ نہ پچھ ابو۔ خیر تاں ہے؟ جیڑھا کسے نہ کھاتے دا ہے۔ اچھا، اچھا۔ احمد شیر دا بھرا جیٹھ میرا۔ آ، بچو جی آ۔ کتے دی لک چ لکا چھڈیا سانوں اج او۔ بے غیرت دی جرأت کیویں پئی جی؟ وے میرا پیو، او بھوئیں دا رولا ای۔ احمد شیر آکھیا بھئی میری تیاری ہوئی پئی اے ساری۔ اچھا۔ میں باہر جاؤں ہاں۔ تے نادیہ نوں میں چلو کوئی سسٹم لڑا کے دتی جاساں، جیڑھا ساڈا حصہ بندا اے، ہاں۔ او توں سانوں دے تے اپنا حصہ توں رکھ۔ او تاں شروع ہویا، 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 اللہ میری توبہ، اس تاں ساڈا سر چاڑھ چھڈیا۔ او بے غیرت بے ایمان ہویا بیٹھا، بے ایمان ہویا لطیف۔ الٹا بکواس پیا کردا اے، اکھے توں اے بھوئیں میرے کولوں لے کے اپنے سوہرے نوں دیوں اے۔ واہ، ماما لگدا اے زمین دا۔ ہن زمین احمد شیر لیسی تے تاں گل بنسی۔ میرا پیو، مینوں نہیں لگدا بھئی اے عزت تے شرم نال بھوئیں دیسی۔ پتر، میں پولے مار کے لے لواں، مینوں توں کی سمجھدی ایں؟ او گیا تاں ہے، او سانوں اوراں گھلیا سوں۔ ہاں۔ اسی اور آ گئے آں بھئی اتھے ایویں او شروع راہنا ساڈے نال او لطیف صاحب۔ میں لگا نہ جاواں، میں تیرا گل کیتی نہ آواں۔ ابو، پہلے احمد شیر گیا اے، او تھیندا نہیں وڈ وڈیرا، ہاں۔ او حیدر دا ابو۔ اچھا، اچھا۔ او انہاں نوں ٹکرے نوں۔ تے بھئی انہاں نال گل کردے آں۔ میں آپ ہی کرینا حیدر دے پیو نال گل، میں آپ کرینا۔ او ابو وگ گیا احمد شیر، اسی اور آ گئی آں تے او اودے وگ گیا۔ اونوں اوندے نال گل کرن دے، اگر اوندی گل اوندے سمجھ اچ آمدی اے، میرے جیٹھ صاحب دی سمجھ اچ، مڑ تاں ٹھیک اے، جے نہیں تاں مڑ ایندے کول کر لیساں۔ اوئے، عزت نہیں اگلیاں دتی، تاں کتی کوئی نہ دیوے۔ اے بے غیرت آندا ای، بے میں دے۔ میں آکھیا، اسے گل دا تاں ساڑا اے۔ اسے گل دا تاں ساڑا اے بھئی میں احمد شیر دے گھر کیوں آں؟ اسے گل دی تاں تکلیف اے اونوں۔ میرا پتر، میں ایدے نال اینا گوٹیاں نال اونوں کھیڈساں۔ سمجھ آئی؟ تے احمد شیر نوں لازمی گھلنا۔ تے نہیں پچھوں ابو، مینوں اے دسو بھئی اس دی میں عزت کوئی نہیں کردی، قدر کوئی نہیں کردی، اینوں دھو نہیں دیندی، پکا کے ایندے اگے نہیں رکھدی، مڑ تاں اے میرے نال بحث کردا۔ میرا پتر وی کملی اے۔ ہک واری اینوں پولے رکھیو نے، سورا آ جاندی۔ ہن اینوں پولے چھٹے پے نی میرے کولوں۔ واہ۔ اج مینوں لتر چا کے آیا اے، میرے نال بدتمیزی کروں گا؟ جا کے آیا۔ جی ہاں، بدتمیزی۔ بے غیرت نہ ہووے، او کالی چٹن، تیں لتر چا لایا توں۔ میں ایہدے منہ تے لتر مار دے۔ میرا پیو توں پریشان نہ ہو، میں لتر لاہیا اگوں سگواں۔ میں آکھیا ہے بھئی شکر کر میں تینوں ماریا نوں، نہیں تاں مار میں وی تینوں سکدی ہاں۔ دوسرا ہن تیں میرے نال بدتمیزی کیتی، میں قمیض شمیض پاڑ کے اگاں تھانے وگ جاونا ہے۔ او بھورا کمار ہے نا ہوٹل والا، اوہنوں پیا کرے کہ زلفاں والا ہے۔ میرا جیہڑا بھرا ہے نا، او ایدوں دھی لے لئی تے زلفاں والا ودو ہوندا ہے۔ میں ایہدی نا چمڑی لاہنی ہے۔ چلو، الا ابو، اسی نلکے توں پانی پیتی آویے۔ پتر، میں آن دینا۔ نہیں ابو، ہن تینوں میں آکھنا میں پانی لیا دے۔ مانو، آ جا، پانی پی آویے۔ توں نا تھوڑے دے ہی، ہک زمین لین دے امن شیر نوں۔ ایہو جیہا سٹ ماراں تن، انج تلکدی جاوے۔ ہر شے اپنے کول رکھ لئی۔ توں کتے بھونکنا، ہاڈیاں دا کتا، جویں گدڑ کردا، او ایئں کرنا ہے۔ تے پھر کوڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حیدر بھرا، کی حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ فٹ ہو؟ سناؤ۔ الحمدللہ۔ ایدے آپ۔ تسی بہو۔ آ یار، بھائی، تسی وڈے ہو، تسی بہو۔ یار، وڈے، تسی وڈے ہو۔ بھائی، خیر ہووے انشاءاللہ۔ چاچو ہوری کدے؟ عمرے تے گئے ہن۔ اچھا، عمرے تے وگ گئے نا؟ ہاں، کوئی نہ فوٹو ویکھ کے فیس بک تے اپلوڈ کیتے ہن۔ کوئی نوں بھلا، نیٹ ہی ساڈی پاسے تے کوئی نوں صحیح چلدا پیا۔ ماشاءاللہ، تیسرا دن ہے، پہنچ وی گئے ہن۔ بڑی گل ہے، مڑ ہن جاون لگیا تے میں پہنچ نہیں سکیا۔ اچھا۔ تے جدوں آیا انشاءاللہ ایئرپورٹ تائیں جساں۔ چلو، خیر ہووے انشاءاللہ۔ او میں آیا ہم کم آ انہاں دے نال، ہن مڑ ساڈی واسطے تاں توں ہی ہے مڑ چوہدری۔ خیر ہووے انشاءاللہ بھرا، حکم کرو کم دی۔ وڈے چوہدری تے چلو اودے وگ گئے نا۔ او ساڈا بھراواں دا آپس وچ نا کوئی حساب کتاب آ کرن والا۔ اچھا۔ تے تینوں پتہ او کرات جیہا بندہ ہے بھرا میرا جیہڑا۔ او کسے دی مندا سندا ہے کوئی نہ۔ میں آپ جاؤں باہرلے ملک۔ والا بندہ روزی روٹی کمائیندا ہے سکھ سکون واسطے۔ بالکل۔ جے میں اتھے کماون جاواں تے پچھوں سکھ سکون کوئی نہ ہووے، کوئی فون کیویں آوے، کوئی کیویں آوے۔ میں آہندا میں اپنا بندوبست کر کے جاواں، ساری گڈھ بنھ کے جاواں۔ صحیح۔ بھئی بھرا توں ہو جاواں وکھرا، ہر چیز میری وکھری ہووے۔ ہن چلو اتھے ہی راہسی کرماں والی یا اودے آمدی جاندی راہسی گئی۔ ٹھیک ہو گیا۔ لیکن میری ہر شے وکھری ہونی چاہیدی ہے۔ اچھا، تساں اس ٹاپک تے بھرا نال، لطیف نال گل کیتی؟ گل کیتی ہے، لطیف صاحب ہوری او پٹی کے آئے نا، اتھوں آئے نا۔ نہیں، پٹیون دی کیہڑی گل ہے یار، اے انج ہے بھئی سدا تاں انج رل کے رہندا وی کوئی نہیں۔ کل نوں وی چیزاں ونڈی بنیاں، جدوں اولاد دا ماشاءاللہ تہاڈے وی بچی ہے، اوہدا وی اللہ پاک کوئی سیدھ کریسی گیا، اس تے وی بچے ہونے نے، مڑ چیزاں ونڈینیاں تے ہیں نہیں نا۔ تے بہتر ہے ہنے تسی حساب نال ونڈ لو۔ تے باقی مڑو یا تے گل میرے کول۔ جینوں آہندے نا لطیف ملنگی، او صحیح تیرے کول کوئی نہ آونا۔ ٹھیک ہے نا؟ چلو میں ٹائم کڈھ لینا۔ تے توں اگاں آونا ہی، او بڑا ہی ارموڑ جیہا، او پیا آہندا، میں مڈھوں کسے نوں مندا سندا ہی نہیں۔ میں کسے چوہدری نوں جاندا ہی نہیں۔ میں بڑا ہن سمجھا لیساں گیا، میرے پیو دا یا کریندا چنگا بھلا، خیر ہووے انشاءاللہ۔ تے کم دھندا ہن پمدا ہی رہندا ہے۔ تے خیر ہووے انشاءاللہ، میں جا کے ٹکردا، میں اے بالا نا صحیح اوندے نال نا رعب رعب نال گل کریں، تاں اس مننی ہے، نہیں تاں اس کوئی نہیں مننی گل۔ مچھر بھرا بے فکر ہو جا، میں تہاڈا کم ہاں، میرا ہن اگوں ٹائم نزدیک آیا کھلوتا جاون والا۔ تے میں آہنا بھئی تیاری کدوں دی ہے؟ دبئی دی ہے، سعودی دی؟ نہیں، دبئی دی ہے۔ چلو بہتر ہے دبئی وچ وی۔ اوتھے وی بالا چوں روزگار لگا رہنا۔ ہاں، اک انج ہے بھئی اوتھے نا اپنے پاکستانی انڈیا دے سارے عوام ودے۔ 4000 ریال ہی تنخواہ جاندے ہو۔ تے شکر اللہ دا نہیں سے بھکھ تے مردے۔ چلو، بڑی گل ہے۔ ٹھیک ہے بھائی۔ 3 لاکھ تاں بندا ہی ہے نا۔ ہاں، اتنا ہو جانا۔ اوکے۔ ساڈے گھر کل کل مچی، چھوڑے ڈور سوک بھڑک گئے نو، کڑما متھے لگدا ہے، رن دے آکھے لگ کے صبح تے شام تک اسے بندے۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ لطیف، ہور سنا؟ جی، اللہ پاک دی رحمت شکر ہے، تہاڈے ڈٹھیاں چن چڑھ جاندے نے۔ اے کی آہندا رہیا میری دھی نوں؟ کی آہندا تیری دھی نوں، میں کی آکھنا؟ بھائی، سارے زمین میرا ناں لیندا رہیا، بھائی ملنگی لہو ہے۔ تے ایہدے وچ کوڑ ہی کوئی نہیں۔ او، میں دھیاں دے کھاون والا نوں۔ سمجھ آئی؟ میں سمجھنا۔ سمجھ آئی؟ ہاں، میں سمجھنا انہاں گلاں نوں۔ مینوں ادن دی گل یاد ہے جدن بندے لایا نا چاچا ملنگی، مینوں دھی دے او کاوڑ کڈھدا پیا۔ اے اکھان بنیا ہویا ہے بھئی ویکھن دے بگلے تے مچھیاں دے ٹرکاؤ۔ ہاں، او تسی او، او تسی او جیہڑے ایڈے ایڈے زلفاں رکھائیاں، لوک نوں پتہ لگے بھئی بہوں شریف ہے، بہوں شریف ہے۔ مینوں پتہ جیہڑی سٹ توں مارو ہے نا، او سٹ نوں میں پہلے سمجھ گیا۔ لے ہن توں تیاری کر لے، میں توں نہ دیویں۔ میں کوئی نہیں دیونی۔ توں کوئی نہ دیونی۔ لین والے تے اتھوں لائے۔ اس ویلے میں تینوں آکھنا ہے بھئی میں ملنگی آں۔ میں تینوں سٹ کیویں ماری۔ توں سکا بھڑکا ایویں ہی رہنے۔ ہاں۔ اللہ دے حکم نال ڈھیر واچھل واچھل کائی۔ میں تیری جیسی موٹا بے غیرت نہیں ہونا۔ ہاں۔ او بے غیرتیا۔ میں نمو دیندا کی کھاندے ہو مرے۔ سانوں اس قلعے چوں کڈھیندے ہو۔ او میں نہیں لیندا، او تیری ہے یا تیرے بھرا دی ہے، میرا کوئی شرع ہے؟ بھرا میرا ہے، خون میرا، ماں میری ہے۔ اس گل توں دھی دتی ہے کہ توں ساتھ غبطہ رکھنا یا توں ساتھ کاوڑی لینی؟ میں دتی گئی دھی آ میں۔ ہاں۔ میری دھی نوں توں گلاں کریندا نے، پولے وی کھیندا پیا۔ تیری دھی میرے نال نہ بدان دیاں گلاں کرے۔ لکیندا اوہدے کولوں ہے۔ تے ایڈی ایڈی چاٹیاں میں لے جانا تے دو ہتھاں نال مکھن۔ اے حصے وار ہے نا۔ ہاں۔ ادھیاں آمن شیر دیاں، ادھیاں تیریاں۔ یار، میں تو ایویں کا سن نہیں، توں جا۔ سن اج تو میں تینوں کہیا نا، بندہ او ہوندا ای، ہتھ نال لڑے، قانون دی مار دے دے۔ میں تینوں دیونی ہے قانون دی مار۔ ہاں۔ اس ویلے میں تینوں پچھنا، ہاں بھائی۔ واہ، قانون دی مار۔ واہ، صدقے مالا دی شان توں صدقے۔ چھینگ جتنا آپ ہے، قانون دی مار توں کی دیون والا؟ او دل ہونا چاہیدا۔ ایک دا مریض ہو۔ واہ، واہ۔ او دل ہونا چاہیدا انسان۔ لتاں نوں جان نکل۔ ہاں۔ مینوں کی کرانی چویں؟ او ساڈی لاش ہے، تسی کلے والے وی۔ کلے والے، بالکل، بالکل۔ میں جاننا۔ میں منیا توں کلے والے نوں، ہن کلے والا ڈکی وی۔ واہ، ربڑ دا بندہ، ربڑ دا بندہ، میں تاں اس توں حیران ہاں۔ میں تاں اے وی گلاں کرانی چویں۔ ہاں۔ او توں جا گا، جا گا۔ پیسے تاں کنجراں کول ہی ہوندے۔ کنجراں کول۔ کیہڑی شے سڑ کے مرنا ہے؟ جیہڑا تیرا دل ہے نا ہمیشہ نوں، میں جوائی نوں لٹ کے کھاساں۔ ہاں۔ میں تینوں ایں چوڑ چوڑ کے مریساں۔ اے نہ سمجھیں میرے ناں وی اگلے چن کے رکھے ہوئے آ۔ میں تینوں پیا نا، گل مک گئی ہے لطیفیا۔ چلو، کنی گل، او جویں دے اک تینوں لطیفہ سناونا۔ ہاں۔ ہن میں تینوں لطیفہ سناونا۔ پر میں تاں حیران پریشان ہاں۔ او اللہ دے کماں توں، کدی جوائی دا کسے حق نہ ہی کھادا۔ ہاں۔ الٹا جوائی نوں اگلے دیندے آ۔ تے جیہڑا جوائی دا حق کھاندا ہے، او کتے دی موت مردا ہے۔ میری گل سن۔ جوائی نوں دیندو نا۔ ہاں۔ او توں کتیا کدی بھرا نوں 1 روپیہ نہیں دتا۔ دھی پرنی کے آئی ہے، ہاں۔ یقیناً گل نہ اوہدا ویلن بندا ہے، نہ اوہدا گلاترا بندا ہے، نہ اوہدا منہ بندا ہے، نہ اوہدا نک بندا ہے، معلوم ہوندا ہے ہنے مردی۔ ہاں۔ ایتھے آئی ہے، دو ہتھ نال کھاندی پئی ہے، ہاں۔ چگائیندی پئی ہے، دریندی پئی، تے جیہڑا میرا بھرا ہے، ہاں۔ ایک دم دا خدا۔ او اسے توں اللہ تینوں آنے والی تھار تے رکھیا، بے غیرتیا۔ ہاں۔ او ہن کساک دیندا پے۔ کیہڑی شے؟ کتی تینوں۔ میں تاں 1800 چک دے وچ۔ اوئے ہال، 1800۔ میں میرٹ والا بندہ، میں انج پرنیونا۔ اوئے میرے اللہ، میرٹ۔ ہاں۔ او کیڈا کوڑا میرٹ۔ دیر وٹے نوں لکھ دی۔ گلاں کرن دا واسطو۔ او واہ، میں اللہ، توں پیا آہندا میں پہلوان تے جوان ہاں تے میں کلے آلا۔ او لتاں تیریاں چوں ساہ نکلنا ودا۔ جان تیرے وچ ہے کائی نہ۔ بندہ تینوں پھوکاں مارے 10 دیواراں، توں منجی چ نہ اٹھی۔ تے الٹا گلاں کریندا مینوں۔ کسے اے میں بھوئیں انج دیساں، نادیہ نوں انج بھوئیں دیساں، اے ساری زندگی انج نہ گلیاں دے بھونکدی وتسی۔ ہے نا، موٹر تے گھٹ ناتی کر، جمعہ پے جسے نیچے نیچے۔ شہزادی کی آہندی ہے؟ جی آ نانا آہندا رہیا سو رک جا۔ تے اس بھلا کی آکھیا؟ میں کوئی نوں راہنا، میں جا کے موٹر تے نہانا ہے، بہوں نہاندی ہے موٹر تے۔ ایتھوں والیاں موجاں مڑ لبھدیاں نا، اوتھے تاں پابند ہو جاندی ہوئی جا کے۔ جی ہاں، بالکل۔ ہاں نی مانو۔ کر پیو نال گل۔ تیرے او چاچے ناں تیرا کی رکھیا ہویا؟ لاچی دانا۔ لاچی دانا۔ توں لاچی دانا ہی ٹھیک ہے۔ نانے ابو رکھیا کیرا۔ اللہ۔ میرے ابو رکھیا مصباح۔ تیرے ناں رکھ دتا میرا ناں لاچی دانا۔ ہاں۔ ہلا دعا گیا میں۔ چوہدری تاں وگ گئے ہوئے ای دعا عمرے تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ تے اون دے پتر نوں میں کر آیا چنگی۔ بھائی حیدر نوں؟ ہاں۔ تے کی آکھیا بھائی؟ میں آکھیا او دل لئی، اس تاں آکھیا اونوں ہور گل۔ میں آکھیا، اس آکھیا بھئی میں تاں کسے دی گل ہی نہیں سننی، میں کرنا اوہو ہے جیہڑی میری مرضی کرے۔ میں آکھیا اونوں ول نہ رعب پا کے، ساڈی واسطے تاں میں آکھیا ہن وڈا چوہدری توں ہے، او اللہ پاک اونوں اپنے گھر بلایا۔ تے توں اے ساڈا فیصلہ کر۔ اس آکھیا ٹھیک ہے، میں آمساں گیا۔ امید ہے ہک پاسے لگ جاسی انشاءاللہ۔ اچھا، چلو اللہ پاک خیر کرے۔ تے کتنے کو بھلا پیسے راہندے ہن؟ میں ابو ہوراں نال گل کردی ہاں، کجھ او اسٹیمیٹ لا کے دیندے ہن جیہڑے کوئی ہن انہاں نوں نہ ذلیل کریے، ساڈی جو ہر شے تے بندی ہے۔ مڑ تیرا بھرا وی تاں میرے پیو دا بار بار ناں لیندا نہیں پیا۔ میرا پیو تاں، میں اوندے نال گل کیتی ہے، لیکن اس مینوں آکھیا کوئی مسئلہ نہیں، میں ملنگی نال گل کردا۔ پتہ نہیں ہن اس ملنگی نال کیتی ہے یا نہیں کیتی، تینوں پتہ ہی ہے، او کپتانی ہے، فضول اچ تیرا بھرا شروع رہندا ہے۔ اس الٹا اوندے نال بک بک کرنی ہے، اونوں ضرورت ہی کوئی نہ اوندے نال کرن دی۔ تے ہن گل اے ہے بھئی مک جاسی، سانوں جیہڑا ساڈا حق ہے نا، او مل جاسی گیا۔ تے او میں لے کے تینوں دے کے تے تاں ہی جانا ہے، نہیں تے میں کوئی نہیں جانا۔ امن شیر، مکی یا نہ مکی، میں راہنا ابو کول ہی ہے، اسی دوویں ماواں دھیاں اتھے ہی ودیاں۔ میں اتھے تہانوں رکھوں ہی کوئی نہیں۔ ہاں، تے تسی اپنا وگ جاوے آئے۔ گل سنے نا، جاساں نا باہرلے ملک، جو کمائیساں گیا، تیرے پیو دے تلی تے رکھیساں گیا، اوندے اکاؤنٹ گھلیساں گیا، اپنی سوہنی کوٹھی کسے سوائیں دی، کسے مین روڈ توں، او پوا لیساں گیا۔ تے جدوں میں واپس آیا ہوں، اپنا سکھی اس گھر وچ رہساں۔ ایہی مڈھوں اے سوہنے گھر وچ رہن دی سانوں ضرورت ہی کوئی نہیں اتھے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے اونوں آکھنا ہے، تیرے پیو نوں میں، بھئی شہر وچ ہی توں ساڈے کن پلاٹ لویں۔ اچھا، او تاں کر لیسن، تہانوں پتہ ہی ہے، ابو ساڈے نال بہت زیادہ اچھے ہن۔ ہن وی تسی آکھیا بھئی ادے وگ جاوے، میں ادوں ہو لینا، مڑ سانوں جیہڑا ہے نہ ہی آون دیندے۔ تے میں آکھیا بھئی میں مڑ وگ جاندی ہاں۔ آکھے نہیں نہ جا توں، ایویں تیرے نال شروع ہو جاسی۔ میں کہیا نہیں شروع ہوندا میرے نال۔ کیوں؟ اسی اپنا حق لے کے تے تاں اتھوں جاساں گے۔ چلو اللہ پاک بہتر ایندے نال پوئیوں سانگے بک کے جاساں گے۔ سانوں ایندے نال رکھن دی ہن ضرورت ہی کائے نہیں۔ اللہ میں اینوں نوائی آواں، اے موٹر موٹر کردی بیٹھی، او تاں اٹھی نہیں۔ چلو نوا آ، میں مڑ جٹ لما پا جانا۔ ہن مڑ ویہندی پئی ہے میرے منہ ولوں۔ ہیں؟ کوئی نوں بس۔ اگے کی آکھیا تے ہن کی آہندی پئی ہے؟ اللہ پرا اٹھی، تیرے پیو نوں روٹی شوٹی بنا دے وی۔ نو نانا تے ہن مڑ موٹر دا ناں لویں تے تیرے میں آ جیہڑیاں لباں پٹ چھڑنیاں۔ نہ لڑی کر دھی میری نال۔ مارو دھیان، میں تاں اللہ دی شان توں صدقے آں۔ الٹا دھیاں نوں بندے دیندے ہن تے ہر شے ہڑپ ہڑپ کرو اے۔ سچ آہندے ہن، 2 آنے دا بندہ، 3 آنے درکاوی، کسے نہ کھاتے تے نہ ہوندے تاں۔ او ملنگی، کیہدے نال سری دوپہری کھپدا؟ کی کھپن یار، نہیں، بھوئیں ساڈی، گھر ساڈا، توں مینوں ایہدا دھی دیون چوں ہر شے نوں گپٹ کرو اے، ملنگی صاحب۔ یار توں کملا تاں نوں لطیف۔ ہاں۔ تیرا جو بھرا آیا احمد شیر، تیرے نال اس گل کیتی ہے تے توں اوندے سوہرے نوں کیوں گالھیں کڈھدا کھلا؟ میرا سردار، میری گل سن، مینوں ساریاں ایہہ لچ گڑچیاں دا سارا پتہ ہے۔ ایہہ سروں کھاؤ ہے، ایہدا دل ہے میں زمین لواں تے میں آپ اپنے اگل تھے لواں، ویہندا نوں پے تے مکان پچھوں ڈھٹھے پئے نا۔ کھڈاں بنیاں پئیاں، اوہدا دل ہے پئی میں ویچ بوچ کے اپنے مکان پا، تے احمد شیر نوں ہوش نہیں پیا آندا۔ ویکھ لطیف، گل سن میری، او ہے تیرا بھرا، پڑھیا لکھیا ہے، تے باقی او اپنا حق منگدا پیا ہے، ناحق تاں او تیرے کول کوئی نہیں منگدا پیا۔ توں مینوں ایہہ دس، جدوں میرے کول آ کے تیرا بھرا پیا نا بھئی چوہدری صاحب مینوں میرے بھرا کول حصہ لے کے دیو، عزت نال دے چھڈے تاں ٹھیک ہے، نہیں تاں مینوں عدالتاں دا راہ وی پتہ ہے۔ تسی وگ جاؤ، بہتر ہے تسی مینوں لے کے دے چھڈو۔ تے ملنگی، لطیف، عزت اسے دے وچ ہی ہے کہ توں اپنی حق رسائی نال جو اوہدا بندا ہے نا حصہ بھانگا، توں اونوں چپ کر کے دے چھڈ۔ بھاویں اوہدا جاوے نا ڈھٹھے کھوہ دے وچ، تیرے آلوں تاں دپ جاسی گیا نا۔ میرا سردار، میری گل سن، تیرے پیو نال ساڈا بہوں ڈھیر سارا آیا ہے۔ گل میں تیری منیندا، پر لیکن اے احمد شیر نوں اج میریاں گلاں بھاگیاں پئی لگدیاں، اینوں انہاں گلاں دا کھڑک معلوم ہوسی۔ اس بندے اس نوں گلیاں دے ککھاں تے نہ چکنا۔ ہاں۔ تینوں پتہ ہے جیہڑا میرا بوڑھا ہے نا، اونوں وی ایہہ چیزاں چنگیاں نہیں لگدیاں۔ رولیاں توں بڑی جان اوہدی وی جاندی، میری وی بڑی جاندی ہے۔ حالانکہ حق بندا، میں تینوں اتھوں سداواں، میں تیرے کول توڑ آ گیا، میں کہا چلو او جانے یار، دوویں بھرا آئے نا، آپس وچ ہور کھورو مورو نہ ہوون، میں توڑ وگ۔ بھراوا میری گل سن، 100 ہتھ رسا، سرے تے گڈ۔ میں تیری منیندا، توں ساڈا سردار ہی ہے، بھرا وی ہے، وسیبی بندہ ہے، میں تیری منیندا۔ جیویں توں کر چھڈے، میں تیاں دی گل تے۔ چلو، تیری بڑی مہربانی ہے بھئی لطیف، تے باقی عدالتاں عدالتاں بالا نہ سانوں وکھا اے، نہ سجا اے، نہ اسی اتنے عدالتاں جوگے آں۔ میں تاں اپنے آپ کرینا ساری جوان۔ میں اس دے نال کیہڑا بھیڑا، اوہدی دھی نال کیہڑا ملنگی دے نال بھیڑا کیتا؟ میں ساری دیہاڑ اللہ دی دھپ دے اُتے کھلو کے کم کیتا، پیسے لے آونے تے آ کے اس دی دھی نپا چھڈنے۔ جیہڑا میرا بھرا ہے مجو، اس جناب رن دی گل منی ودا ہے، او صرف ہلکا ہویا ودا بھرا میرا، بھوئیں دے، بھوئیں دے، بھوئیں دے۔ ہاں۔ توں دیونا جیہڑا اوہدا حصہ بندا۔ توں اپنے پلیوں تے کاشا نہیں دیونی۔ جیہڑا تہاڈا پیو مرحوم چھڈ کے گیا، اوہ حصہ ہی دیونا ہی نا۔ دیونا، ٹھیک، دینا بھرا، میں دینا۔ جو بندا نا اوہدا، توں اوہنوں بہا کے حق رسائی نال دے، بے شک سانوں وچ سد لینا۔ ہاں، نہیں، نہیں، میں ایویں کرے، کل نوں اوہدے نال نیویں ہووے، اچی ہووے، تینوں گل کرن جوگے کوئی نہ ہوسی۔ ہاں، اے سو، آمن شیر، 100 لتر جلنا تے 100 وسو لکھاں۔ تاں اس کی کھاتے لگنا۔ اے سو میرے کول اس مڑ آونا، اج تیرا میرا وعدہ، میں اینوں اے لتراں نال تو پھیونا ہے، بھجاونا ہے، او ہن میرا اپنا دل ہے۔ او وقت دسیسی گیا تے وقت جیہڑا ہے نا آون والا، او کسے وی نہیں۔ ساڈے پیو بھرا چلھی چلھی کر کے جوڑی ہے، بھوئیں جیہڑی جان دی آئی اساں کٹھی کیتی ہے، میں صرف اسے کرمے دے، مینوں تے پتہ ہے بھئی جیہڑا مینوں کوئی ملک دیندا، مینوں رشتہ وی نہیں پیا دیندا۔ میری گل سن نا، جس اونوں اس چیز دا احساس کوئی نہیں پیا، مینوں بھرا پڑھایا لکھایا، میں تے خرچے کیتے نو۔ اونوں او چیز ہن بھل گئی ہے، اونوں اپنی سوانی تے اونوں بچی اگاں آئی کھڑی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے، توں جاندا کر، توں وی چھڈ۔ ٹھیک، میں من گیا، میں تاں بس آمین کر چھڈی ہے۔ میں جاندا پیا۔ ہاں، میں جی، میں وی اگاں آ جاساں۔ اتھاں ہی بہہ کے بھراواں دے چاہوں گل کر۔ سوہنی مکا کوئی لمبا رولا گھتن دی لوڑ کوئی نہیں۔ ہاں۔ ٹھیک ہے، میں آ جانا تیرے کول اگاں۔ واہ امن شیر واہ، نمک پلیت نکلیا ہے۔ میرے پڑھائے تے میرے کھوائے تے توں مینوں ایہو حصہ دیونا ہے جیہڑا میں جل ہے۔ الٹا عدالتاں مینوں سوہرے دے مگر پے عدالتاں وی کھیندا ہویا۔ سوہرے تینوں انج لون لاونا ہے، انج لون لاونا جویں قصائی کٹے دے اُتے لون لیندا۔ پتہ نہیں تیرے ناں کیہڑے بندے رکھیا ہے۔ میں ملنگی تے صحیح ہاں، توں گچ۔ السلام علیکم۔ او وعلیکم پتر، کی حال ہے؟ میں ٹھیک ہاں۔ کی سنا؟ تے میری دھی کدھر گئی؟ او آؤ، سعدیہ نہیں؟ ہاں۔ سہیلی میری۔ ہاں۔ اوندی دھی نال کھیڈدی بیٹھی آ۔ او چھورے، زمانہ کوئی نہیں، نال لے کے آونی۔ ابو اوندے گھر ہی ودی ہوئی ہے تے اتھوں شے لے دتی، اس آکھیا مینوں ٹھہر کے آ کے لے جاوے۔ میں کہیا ٹھیک ہے۔ تینوں پتہ ہے او سوئی پھسا جاندی ہے۔ ہے کبڑیل جئی ماں ریتی بہوں کبڑیل۔ میں جاؤں ہاں جی۔ تے انج ہے بھئی، اچھا۔ کوئی تہاڈے نال گلاں باتاں کرنیاں نا۔ کر میرا پتر، ایہہ کیہڑی گل ہے؟ میں تیرا پیو ہاں، توں کر گلاں۔ بھائی نال اساں مکمل مکا چھڈی ہوئی ہے، ہر شے اپنی لے لو لئی ہے۔ لے لئی اے۔ تہانوں پتہ ہی ہے، تاں پیسے سارے ارینج ہوئے نے تے سارا مکمل ہویا۔ چنگا کیتے، چنگا۔ انج ہے بھئی، اوندے نال سانگے بک چھڈے نا۔ ہے ہی چبل بندہ۔ تے اے محسوس نہ کرو تاں اے نادیہ تہاڈے کول رہسی گئی۔ ایندا خرچہ پٹھا جو وی معاملات ہن، او میں گھلی رکھساں گیا۔ او پترو، میں ایڈا بے غیرت تے نہیں، میری دھی ہے، او میں کوئی اپرادھی۔ میں اگے وی تہاڈے تے ہی امید آ، تے نالے ہک ہور چھوٹی جہی گزارش کرنی ہے۔ کر میرا پتر۔ ہے، تسی وی اپارو جئے ہو، ہاں۔ پر ہک ہور تساں میری ونگار کڈنی ہے۔ میں اتھوں جو کماونا ہے نا، ہاں۔ تہاڈا اکاؤنٹ لے جاونا۔ اچھا۔ اوندے وچ پیسے میں گھلی رکھساں گیا۔ ہاں۔ تساں کی کم کرنا ہے؟ تساں 5 یا 10 مرلے جگہ جیہڑی ہے نا شہر وچوں، 10 لے جائے۔ 10 لے لوے، 10 لے کے نا، ہاں۔ تساں سوہنی جہی کوٹھی VIP بنا کے نا۔ مڑ میں بیٹھا نہیں، میں کوٹھی بنوا لئی تھا۔ او مینوں تہاڈے طرف فکر ہی کوئی نہیں۔ او گھر سوہنا بن جاوے، ہاں۔ جدوں میں 2 سال بعد واپس ہٹساں گیا۔ اچھا۔ اسی اپنے اسے گھر دے وچ شفٹ ہو جاساں گے۔ بالکل ٹھیک ہے میرا پتر۔ تے دھی میری ہے، مینوں تاں بہوں پیاری۔ نادیہ ٹھیک نہیں؟ ہاں، ٹھیک ہے، مینوں کوئی مسئلہ نہیں۔ توں بے شک اپنے ناں کرا لویں، جے میرے ناں کراونی ہوئی تے میں اودوں ڈاکومنٹس پہلی گل تے اے بھئی اللہ پاک تہانوں خیر نال لے کے جاوے تے خیر نال واپس لے کے آوے۔ دوسری گل اے ہے، میرے نام ہووے یا تہاڈے نام ہووے، گل اک ہی ہے۔ مینوں او پریشانی کوئی نہیں، تیرے ناں ہووے یا میرے ناں ہووے۔ نالے سب توں وڈی گل اے ہے بھئی اسی اپنی بچی دا مستقبل ویکھنا ہے، بھئی ساڈی بچی دا مستقبل کی ہے۔ بالکل۔ چلو ٹھیک ہے، مینوں ہن لیٹ ہوندی پئی ہے تے میں نکلدا، گڈی والا او ساں آیا کھلوتا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، تے نکو دا نا خیال رکھیں تے باہر کلیاں نہ گھلیں پئی دکان تے، ہن حالات کئی نوں۔ جی، جی۔ میری اک گل سنی جا۔ جی۔ اک تاں میں اکاؤنٹ نمبر تے فون تے تینوں دس لیساں۔ ہاں۔ تے دوآ اے کم ہے۔ فون کیتی رکھیں، کیونکہ نکی جیہڑی او تیتھوں بغیر تاں سمدی نہیں۔ میں رابطہ او تاں میں گل کردی پئی ہاں بھئی چنگا ہویا اے، او اودے ہی رہ گئی، نہیں تاں اس بھگ کڈھنا۔ ہاں، میرا وی دل ایویں کیویں جیہا ہونا تے او ٹھیک کیتا ای نے۔ چلو ٹھیک ہے چاچا۔ اللہ تینوں سکھ دیوے، اللہ تیری زندگی رکھے۔ اللہ حافظ۔ اللہ حافظ، جا۔ اللہ پاک تہانوں خیر نال لے کے جاوے تے خیر نال لے کے آوے۔ اچھا ابو، میں مانو نوں لئی آواں بھج کے؟ لئی آ، لئی آ۔ ہاں، تے تسی بہو مڑ۔ ہاں پتر۔ کوئی ڈیسائیڈ کردے آں کی گننا پکانا اے تے او میں گوشت لایا، میں ٹینشن نہ لاؤ میرا پت، توں جا۔ اچھا، توں جا۔ ہاں، پیا آہندا اے، میں ادوں گھلیساں تے توں ایتھے میری کوٹھیاں بناویں، 10 مرلے جا لیساں، اپنے ناں کریساں، کوٹھی بنیساں، اپنی ہوسی، ہک گڈی لیساں، اپنی ہوسی۔ ہن ملنگی دیاں ٹوراں۔ ہاں بھائی لطیفو، ہاں بھائی بے غیرت، میرے نال ناساں چن آؤں۔ ہن آیا نا میرے ہیٹھ، ہن تیتھوں پچھساں۔ حد ہو گئی اے، ایہہ ہر شے ہن میری ہوسی۔ میری، بہہ جا، بہہ جا ہوسی، میں تہاڈے نال، او تساں اسے دھوئیں چ رہنا اے۔